حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ خالق و مالک نے تمام مخلوقات چوں انسان نو افضل، اشرف، اعلیٰ اور سب نالوں بہتر بنایا، اور اسیں اس لحاظ نال بڑے خوش بخت اور خوش نصیب ہاں کہ سانو اللہ نے امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ، نبی عطا فرمایا تے سارے نبیاں چوں اعلیٰ، اور کتاب عطا فرمائی تے ساریاں کتاباں چوں اعلیٰ، یا انج کہہ لو کہ اے امت ساریاں امتاں دی سردار، مصطفیٰ سارے نبیاں دے سردار، اور مصطفیٰ نو ملن والی کتاب ساریاں کتاباں دی سردار۔ اتنا شان، اتنا منصب، اے مرتبہ، اے وقار اور اے مقام ملن دے بعد اے دا مطلب اے نہیں کہ ہن بندہ شتر بے مہار بن جائے، اینو پوچھن والا کوئی نہ ہوئے، ایدہ نوٹس لین والا کوئی نہ ہوئے، جدھر دل آئے چلا جائے، جو منہ چاہے بول چھڑے، جدھر منہ آئے اٹھا کے چلا جائے، تے اینو پوچھن والا کوئی نہ ہوئے۔ اللہ ذوالجلال والاکرام نے سانو کچھ حدود و قیود دا پابند بنایا کہ زندگی اپنی مرضی دی نہیں گزارنا، زندگی عرش والے خدا دی مرضی، مدینے والے مصطفیٰ دی مرضی دی زندگی۔ اور چیچا وطنی والو، اردہ گرد تو آن والے ہو، کتاب و سنت ہو، پروانے ہو، اس طرح اگر کہاں کہ ایس زندگی دے اندر عرش والے دی من لے، مدینے والے دی من لے، اے زندگی اونا دے کہن دے مطابق گزار لے، اگلی زندگی جویں تو چاہیں گا رب اونج دی بنا چھڑے گا۔ اے زندگی اونا دی مرضی دی، اگلی زندگی تیری میری مرضی دی۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لئیے۔ اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین، انما کان قول المؤمنین۔ پریشان ہو کے نہ بیٹھو، شاکر صاحب دے آج تیور چنگے نہیں، آج انہاں دی کوشش ہے بھی چھیتی چھیتی تو ہڈی جان چھٹ جانی چاہیے تاکہ اگلے سال بھی آن جو گے رہو۔ ماشاءاللہ بڑا توڑا ذوق، بڑی محبت، اللہ توڑے اس ذوق اندر اور زیادہ برکت فرمائے۔ علماء کرام ماشاءاللہ کثیر تعداد اندر جلوہ افروز نے، اور حضرت شاکر حفظہ اللہ، اللہ انہاں دی اس کاوش، کوشش، محنت نو اور اس ادارے نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور اللہ انو آباد رکھن والے انو صدا آباد رکھے، شاد رکھے۔ توجہ فرمانا، اللہ ذوالجلال فرمانا نے انما کان قول المؤمنین۔ جاگ دے ہی ہونا، وہ جاگ دے ہی ہونا، یہ جنہ ہولی بولنا جے اونی چھیتی نہیں جے جان چھٹنی۔ اے پتہ لگدا رہن بھی تسی ماشاءاللہ جیوں دے بھی ہوتے اجے نال جاگ دے بھی ہو، تے پھر انشاءاللہ کم چھیتی چھیتی نیڑے لگ جائے گا۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یکون
قولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ ایمان دا تقاضا اے وے سونےو زندگی اپنی مرضی دے مطابق نہیں گزارنی۔ آ جڑی سوچ ہے نا جسم میرا تے مرضی میری، اللہ دی قسم ہے جے اے کوئی سوچ واقعتاً روے پھر بندے نو اپنے ایمان دی فکر کر لینی چاہی دیئے۔ اور سونےو ایمان دا تقاضا اے وے جسم ساڈا اس جسم تے مرضی عرش والے خدا دی چلے گی، ساواں ساڈیاں اینا ساواں تے مرضی مدینے والے مصطفیٰ علیہ السلام دی چلے گی۔ ایمان دا تقاضا اے وے سمعنا و اطعنا۔ محبوب سونے اساں تہاڈا فرمان سن بھی لیا، اساں تہاڈا فرمان من بھی لیا ہے۔ اور جدو بندہ رب العالمین تے او دے پیغمبر دے احکامات نو من لیندا ہے، آمنا دی مہر ثبت فرما دیندا ہے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے اے محبوب اعلان کر دیو یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تأویلا۔ ایمان دا دعویٰ کرنے والوں اللہ تے او دے رسول علیہ السلام دی اطاعت کرنی ہے۔ تسی اندازہ فرماؤ نا عرش والے نو اپنے محبوب نال کنا پیار ہے۔ یار دعویٰ تے میرا بھی نبی پاک نال محبت ہے، آقا مینوں تواڈے نال بڑا پیار ہے، تواڈا بھی دعویٰ ہے سونےو سانو تواڈے نال بڑا پیار ہے۔ ہر مسلمان تے مومن دا دعویٰ سانو آمنہ دے لال علیہ السلام نال بڑی محبت ہے، لیکن عرش والے نے اپنے نبی نال محبت دی انتہا فرما دیتی ہے۔ انتہا کیسے؟ اللہ فرماندے نے من یطع الرسول، اندازہ کریا دے اسی ایتھے آندے ہیں نا فلاں دو ساتھی تین ساتھی او جناب آپس انہاں دا پیار انہاں لنک انہاں محبت نہیں ہے کہ بس انہاں دے وجود جسم وکھرے وکھرے نظر آندے نے۔ ہمیشہ جدو سنو دن ویکھو رات ویکھو صبح ویکھو شام ویکھو انہاں دی ہمیشہ گل ہی کوئی ہوندی ہے، بس انہاں دے جسم جدا جدا نے۔ میں قربان جاواں جدو آمنہ دے لال علیہ السلام دی واری آئی عرش والے نے اعلان فرمایا، اللہ فرماندے نے من یطع الرسول فقد اطاع اللہ۔ ساڈا ایمان تے ساڈا عقیدہ اللہ تے او دے رسول دی ذات وکھری وکھری ہے، بات دوواں دی ایک ہی ہے، ذات وکھری وکھری ہے، بات دوواں دی ایک ہے۔ اور قرآن دا اعلان فرما رہا من یطع الرسول فقد اطاع اللہ۔ جن نے عرش والے رب دی اطاعت کرنی ہے او دے واسطے نسخہ فرمایا تسی میرے محبوب دی اطاعت کرو، سمجھو تساں اللہ دی اطاعت کر لئیے، میرے محبوب دے آکھے لگو، سمجھ لو تسی عرش والے رب دی گل منن ڈے ہو۔ ایمان دا دعویٰ کرنے والوں اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي
اولي الامر منكم فان تنازعتم في شيء، اگر کسی مسئلے اندر اختلاف پیدا ہو جائے، دنیا داری دے لحاظ نہ سی وینے، دو بھراواں دے درمیان اختلاف پیدا ہو گیا ہے، اپنے ابا جی کو اپنا کیس لے کے جاندے نے، ابا جی دوواں بیٹیاں دی گل سندے نے، فیصلہ فرما دیندے نے، دو محلے داراں دا آپس دے اندر اختلاف ہو جائے، پنڈ دے نمبردار کول جاندے نے، علاقے دے ایم پی اے کول جاندے نے، ایم این اے کول جاندے نے، جناب ساڈی گل سنو تے ساڈا فیصلہ کر دیو، اینو چودھری صاحب دا فیصلہ وارے چ نہیں آیا، نمبردار دا فیصلہ اینو چنگا نہیں لگا، انہیں جا کے عدالت دا دروازہ کھٹکھٹایا، سیشن کورٹ چلا گیا، اتھوں بھی فیصلہ اے دے خلاف آیا، ہائی کورٹ چلا گیا، اتھوں بھی فیصلہ اے دے خلاف آیا، پاکستان دی سب تو بڑی عدالت سپریم کورٹ ہے، اتھے چلا گیا، اتھوں بھی فیصلہ اے دے خلاف آیا، اور کسے نہ کسے دی تے مننی پہ گی، نمبردار دی نہیں مننی، چودھری صاحب دی نہیں مننی، ایم پی اے صاحب دی نہیں مننی، ایم این اے صاحب دی نہیں مننی، سیشن کورٹ دی نہیں مننی، ہائی کورٹ دی نہیں مننی، سپریم کورٹ دی، اور کتے تک اینو کھلونا پہ گا تے کسے دی مننی پہ گی۔ اللہ دنیا دے مسائل اے نے، اگر دین دے مسئلے چ اختلاف پیدا ہو جائے، نماز اندر اختلاف ہے، روزے اندر اختلاف ہے، ارکان حج اندر اختلاف ہے، صدقات و خیرات اندر اختلاف ہے، ایصال ثواب اندر اختلاف ہے، اللہ یہ دا فیصلہ کتھوں کروائیے؟ فرمایا فردوہ الی اللہ والرسول، فردوہ الی اللہ والرسول، لوگو قرآن تو فیصلہ کرواؤ، آمینہ دے لال علیہ السلام دی ذات کولوں فیصلہ کرواؤ، فردوہ الی اللہ والرسول، تے جے نبی پاک دا فیصلہ آ جائے، پھر چاندیاں نہ چاندیاں نبی دی گل مننی پینی ہے۔ حضور دی گل، حضور دی گل تواڈے وچ بھی کوئی گڑبڑ لگدی ہے بھئی، حضور دی گل ہے مننی پینی ہے، چاندیاں نہ چاندیاں، ہر حال دے اندر حضور علیہ السلام دا فرمانے گرامی مننا پینا ہے۔ کیوں؟ رب العالمین دا قرآن کہہ رہا فلا وربک، اور میرے محبوب علیہ السلام دی عدالت ہوئے، اللہ دی قسمیں جدے تے دشمن بھی ناز کر دے، دشمن بھی یقین کر دے، جدے تے دشمن بھی اعتماد کر دے، عدالت مصطفیٰ دی۔ اور نبی نے بھی جیڑا فیصلہ کرنا ہوں ہے نا، ظاہری دلائل ویکھ کے سن کے، ایک بندہ کسے دی زمین تے مثال دے طور تے نجائز کسی دی زمین تے قبضہ کر لیا، مکان تے دکان تے قبضہ کر لیا، کیس عدالت چلا گیا، جج نے ظاہری دلائل سن کے فیصلہ کرنا ہے، جدی اصل ہے او دا وکیل کمزور ہے، نہیں دلائل دے سکیا، فیصلہ او دے حق وچ ہو گیا، جدی نہیں تے قبضہ کر بیٹھا، ایمان نہ دسو فیصلہ او دے حق وچ ہو گیا تے اے زمین او دے لئی حلال ہو گئی ہے؟ اور بولو حلال ہو گئی ہے؟ یہ حلال نہیں، خود نبی علیہ السلام نے فرمایا کوئی بندہ اگر میرے کو کوئی فیصلہ کروائے تے ہے نہ حق کے، تے آمینہ دے لال علیہ السلام فرمان دینے چاتر بن کے چرب لسانی دی بنیاد تے میرے کو فیصلہ اپنے حق وچ کروا لے، اور میرے کو کوئی چیز وصول کرے، نبی دی عدالت تے نبی دا فیصلہ تے چیز فیصلہ کر کے نبی دے رہنے، آپ فرمان دینے حق کو دا نہیں، چرب لسانی دی وجہ تو انہیں دلائل دے کے فیصلہ اپنے حق وچ کروا لیا، او میرے کو جو وصول کر رہے ہیں اگ دا انگارہ وصول کر رہے ہیں۔ نبی نے ظاہری دلائل تے فیصلہ کرنا، مینوں یاد آیا حضرت داؤد علیہ السلام آپ دی عدالت چ کیس آیا، دو بیبیاں
ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਪਿੰਡਾਂ ਦਾ ਮਾਹੌਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਬਾਹਰ ਖੇਤੀਬਾੜੀ ਕੰਮ ਕਾਜ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗਈਆਂ, ਦੋਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬੱਚੇ ਲਿਟਾਏ। ਇੱਕ ਬੜੀ ਚਾਤਰ, ਬੜੀ ਹੁਸ਼ਿਆਰ, ਬੜੀ ਚਲਾ, ਜਿਹਨੂੰ ਆਂਦੇ ਹੋ ਨਾ ਪੰਜਾਬੀ ਚ ਤਾਰੇ ਲਾਣੀ। ਤਾਰੇ ਲਾਣੀ ਦਾ ਪਤਾ ਜੀ? ਤਾਰੇ ਲਾਣੀ, ਇਹ ਟੋਟਾ ਜ਼ਮੀਨ ਅਸਮਾਨ ਦਾ ਲਾ ਵੀ ਲੈਂਦੀ ਹੈ ਤੇ ਲਾ ਵੀ ਦਿੰਦੀ ਹੈ। ਬੜੀ ਚਾਤਰ, ਬੜੀ ਹੁਸ਼ਿਆਰ, ਜੰਗਲ ਬਿਆਬਾਨ, ਇਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਦਾ ਬੱਚਾ ਕੋਈ ਦਰਿੰਦਾ ਕੋ ਭੇੜੀਆ ਉਠਾ ਕੇ ਲੈ ਗਿਆ, ਇਹਦਾ ਬੱਚਾ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ। ਤੇ ਇੱਕ ਇਹਦੇ ਨਾਲ ਦੀ ਦਰਵੇਸ਼ ਜਿਹੀ ਵਿਚਾਰੀ ਸ਼ਰੀਫ ਜਿਹੀ, ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਚੱਜਦੀ ਆਉਂਦੀ, ਬੋਲਣ ਦਾ ਹੀ ਤਰੀਕਾ ਨਹੀਂ। ਇਹ ਬੀਬੀ ਆਈ, ਆ ਕੇ ਨੇ ਉਹਦੇ ਮੁੰਡੇ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਿਆ। ਉਹਨੇ ਹੈ ਤੇਰਾ ਮੁੰਡਾ ਬਗਿਆੜ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ ਤੇ ਮੇਰਾ, ਉਹਨੇ ਹੈ ਚਲੀਏ ਮੇਰਾ ਮੁੰਡਾ, ਉਹਨੇ ਹੈ ਨਹੀਂ ਮੇਰਾ ਮੁੰਡਾ। हजरत दाऊद अलैहिस्सलाम को फैसला करवा लेने, केस जनाबे दाऊद अलैहिस्सलाम दी अदालत चला गया। ते हजरत ने ज़ाहिरी दलाइल वेख के सुन के मुंडा उन्नू दे दिता जिदा है, जिदा है नहीं मुंडा उन्नू मिल गया। जिदा है सी अखां चो आंसू दरबारे नबूवत चो बाहर निकले। सामने ओ जनाबे सुलेमान अलैहिस्सलाम तशरीफ ले आ रहे ने। माँ जी खैरियत ही है? परेशान परेशान हो, आंसू बाहर, खैरियत ही है? सुलेमान बेटा होना की है, केस इंजाई तेरे अब्बा जी दी अदालत च आया। अल्लाह दे नबी ने फैसला इहदे हक विच कर दिता। चातर बड़ी हुशियार बड़ी है ते मैं कुर्बान जावां। जनाबे सुलेमान अलैहिस्सलाम फरमांदे ने आओ अब्बा जी नाल गल कर लैने आ, अब्बा जी कोलों पुछ लैने आ की सूरत हाल है। दोनों बीबियां नूं लैके चले गए। अब्बा जी फैसला तुसां फरमाया? फरमाया हाँ। ते अगर मैनू इजाजत दो तो मैं ये ते नजरसानी कर ला? फरमाया कोई अर्ज नहीं, तजर्बा होना चाहिए, अच्छी बात है, करो नजरसानी। हुण फैसला होने लगा। जनाबे सुलेमान अलैहिस्सलाम फैसला फरमान लगे ने। जनाबे सुलेमान अलैहिस्सलाम फरमांदे ने और जिस बीबी दा है नहीं सी लभ ओनू गया। बीबी मैं फैसला करा कबूल करेंगे? उन्हें बिल्कुल, मैं सदके या रसूलल्लाह मैनू ते बिल्कुल कबूल है। अच्छा मैं फैसला करन लगा, मुंडे नू अद्धा अद्धा कर देने आ, अद्धा तू लै जा अद्धा ओ लै जाएगी। उन्हें है मैं कुर्बान जावा, मैं सदके जावा, जम्मिया जो नहीं सी, ओए अपना जो नहीं सी जम्मिया, मैं कुर्बान, मैं सदके, मैं वारी। हुजूर मेरे अल्लों भावें 8 टोटे कर छड़ो, मैनू तुहाडा फैसला मंजूर है। और मैं अच्छा दूसरी बीबी नू बुलाया। कहन लगे बीबी फैसला करन लगा। जी हजरत। कहन लगे छुरी मंगवा लईए, मैं मुंडे नू विचों अद्धा अद्धा कर देना वा, अद्धा ओ लै जाए अद्धा तू लै जा। ते सोहणिओ जम्मिया सी ना मां दे पेट दा जम्मिया से, अज मां दे कलेजे नू रुग पिया, अखां डुल पईयां, हाथ बन के आंदी है सुलेमान बेटा इंज ना करे आजे, है मेरा ही, मैं अपने दावे तो दस्तबरदार हो जानी हाँ। बच्चा ओनू दे दे, कदी जवान होएगा। गलियां च लंघदियां बाजारां च गुजरदियां मैं कदी पुत्र दा चेहरा वेख के अपना कलेजा ठंडा कर लवांगी। ਇਹ ਕੰਮ ਨਾ करे आदे, इनू दे दिओ। कदी राह जांदियां पुत्र दी कंड वेख के कलेजा ठार लवांगी, कदी राह जांदियां बाजार अंदर बेटे दा चेहरा वेख के ते अपनी अखां ठंडियां कर लवांगे। परवानिओ नबी ने भी ज़ाहिरी दलाइल ते फैसला करना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी, आप दा फैसला एक मोमिन ते मुसलमान चाहते हैं या ना चाहते हैं, जो नबी फैसला फरमा देवे ओदे ते आमन्ना सदकना कहना पवेगा। कुरान जो कह रहा फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा कज़ैता व युसल्लिमू तस्लीमा।
قاری یاسین دا جو زور نہیں لگا تو قاری یاسین بلو چلو خیر اے پیار دیاں گلاں ہوندیاں نے ان مولویاں لڑایا نہ کرو آپس اے پیار دی گل ہے اللہ اس ببر شیر دی عمر چ برکت فرمائے اللہ انہاں نو سدا سلامت رکھے شاد رکھے میری واری تے تسی بعد بھی سبحان اللہ نہیں آندے اے انشاءاللہ تواڈے کولوں پہلا سبحان اللہ لوے گا تے پھر تانوں کچھ دےوے ہاں جی غور فرمانا ذرا اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونیو میں کائنات دا رب ہو کے اعلان کر رہا ہوں پابند کر دیتا اللہ دی گل منی جائے اللہ دے پاک پیغمبر نے سلام دے آکھے لگے آ جائے انہاں دی فرما برداری کیتی جائے اے میرے مالک جی اگر فرما برداری کریں گے اللہ رسول دی اطاعت کریں گے لبے گا کی فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ ذل جلال فرماندے نے جیڑا اللہ تے او دے رسول دا تابعدار بن جائے جی مالک کی ملے گا فرمایا میں جنتاں وچ مصطفیٰ دا ساتھ عطا کر چھڑاں گا ایتھے دنیا تے کونسلر دے محلے دا کوئی بندہ ہوئے نا او نہیں سنبھالیا جاندا ایم پی اے دے علاقے دا بندہ ہوئے وہ آندا تانوں پتہ نہیں ایم پی اے میرا گوانڈی میں ایم این اے دا گوانڈی ہاں کسے وزیر دا گوانڈی ہوئے تے او دی تے ہوا ہی نہیں سنبھالی جاندی ہوا ہی بگڑ جاندی ہے تے یار او دی قسمت دے کیا کہنے جنوں اللہ جنت وچ مصطفیٰ دا ساتھ نصیب فرما دے وے دعا کرو ہاں اللہ سانو بھی نصیب فرما دے تہاڈا جے مرن نو جی نہیں کردا جنت لب جائے حضور دا ساتھ لب جائے تے ہور کی چاہیدا آمین تے کہہ دیو اللہ سانو حضور دا ساتھ جنت وچ نصیب فرما دے سبحان اللہ ساڈی اسی گناہگار ہیں نا ساڈا اوڑنا بچھونا جاگنا سونا ایک ہی سوچ ہے مال پیسہ چنگا آ جائے مندہ آ جائے جائز آ جائے نجائز آ جائے حلال آ جائے حرام آ جائے چوری دا آ جائے ڈاکے دا آ جائے رشوت دا آ جائے مال آنا چاہیے ساڈیاں نظرانے دولت دے نبی دے غلاماں دیاں نظرانے جنت دے کہا دے دے صحابہ دیاں نظرہ جنت ایک صحابی نا رات دا ویلے تے نبی پاک علیہ السلام دے دروازے تے موجود ہے سوچ کی ہے پچھلی رات پیغمبر علیہ السلام اٹھن گے ظاہر آپ تہجد واسطے تشریف لے جان گے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو پانی پیش کراں گا آپ نو وضو کرواواں گا پچھلی رات دا ویلا کائنات دے امام علیہ السلام اٹھے آپ قضائے حاجت واسطے تشریف لے جانا چاہندے نے نبی دا غلام جلدی نہ اگے بڑھیا کائنات دے امام علیہ السلام نو پانی والا برتن پیش کر دے آپ قضائے حاجت تو فارغ ہوئے ہن میرے آقا وضو فرمان لگے نے جلدی نال اگے بڑھیا نبی پاک علیہ السلام نو وضو کرواندا ہے اور ایک گل نوجوانوں ذہن وچ رکھے آ جے ایک تے اے وے نا بھئی کسے کولو بندہ دعا کروائے جائز ہے کسے بزرگ کولو عالم دین کولو کسے شیخ کولو کسے بزرگ کولو دعا کرواؤ جائز کوئی کباہت نہیں ہے دے اندر ایک ایوے کسے کولو دعا کرواؤ ایک ایوے کہ کسے دی خدمت کرو تکے نال او دے دلوں دعاواں نکل دیا دعاواں کرواؤ نا
کروانے چ حرج نہیں، کرواؤ نہ دعاواں لو۔ اور نبی علیہ السلام نے ایک اور آپ دا ارشاد گرامی نوٹ فرما لو، نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے وڈیرے بندے دی، بزرگ آدمی سفید داڑیاں والے بزرگاں دے عزت کردہ، قدر کردہ، حیا کردہ، احترام کردہ ہے، آج اے جوانے وہ جیڑے سفید داڑیاں والے بابے نے اے جماندروں دے بابے نہیں سننا، وہ یہ جماندروں دے بزرگ نہیں سننا، کدی اینا بھی جوانیاں ویکھیاں نے، ہنڈائیاں نے۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا کسے بزرگ دی عزت کردہ، احترام کردہ، جے آج تیرے تے جوانی ہے تے کل تمہیں اس عمر وچ پہنچنا ہی پہنچنا ہے، جے زندگی ہوئے تے پہنچنا ہی پہنچنا ہے۔ نبی پاک دا بڑا ہی پیارا فرمانے گرامی، آپ فرماندے نے آج بزرگاں دی عزت کر، جدوں تو اس عمر وچ آئے گا اللہ تیری عزت کرنے والے بندے پیدا فرما دے گا۔ آج تو عزت کر، وہ جنوں آندے نا جیسی کرنی ویسی بھرنی، اے نہیں جے ہونا۔ ایک بندہ ککر دا درخت بیجدا ہے، انہوں گوڈی دیندا ہے، انہوں پانی دیندا ہے، انہوں کھاد لاندا ہے، او دا بڑا دھیان رکھدا ہے تے نال دا کیوں ایڈی محنت دے دیتے ککر تے انی محنت کرن دے، انہیں ہے وڈا ہوئے گا تے انہوں انگور لگن گے، انگور ہی لگن گے نا، میرا حال چیچا وطنی انگور ہی لگ دینے، ککرانوں ہی انگور لگ دینے، وہ انگور ہی لگن گے۔ ایک بندہ ٹالی بیج دا پیا، بڑی ہو دی خدمت کردہ، کھادا لاندا، پانی لاندا، وہ آندہ انہوں سیب لگن گے نہیں، ککرانوں انگور نہیں لگ دے، کنڈے ہی لگ دے نے، ٹالیاں نو سونے ہو سیب نہیں لگ دے۔ آج کسے دی عزت کرے گا تے کل تیری کوئی عزت کرے گا، اے نہیں جے ہونا تو بزرگاں دیاں داڑیاں نولدا پھرے، تو بزرگاں دی بے عزتی کردا پھرے، تو بزرگاں دیاں پگڑیاں اچھالدا پھرے، تے اے امید رکھے کہ کل تینوں کوئی اٹھ کے سلام کرے گا، نہیں جیسی کرنی ہو ویسی پرنی ہو۔ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی، یعنی آج اینا بزرگاں دی عزت کر، کل اللہ تیری عمر جدو ایتھوں تک آئے گی تیری عزت کرنے والے بندے پیدا فرما دے گا۔ ایک کے دعا کروانا اے بھی جائز ہے، ایک کے تکے نال دلوں دعاواں نکلنا اصل گل اے دے۔ تسی ویندے نہیں راہ جاندے ہیں نا سڑک تو کسے وڈیرے ماں جی بابا جی انہوں نے باؤں پھڑ کے سڑک پار کرا دئیے نا تے دعاواں دے ٹھیر لا چھڑ دے، پتر اللہ تینوں مدینے لے جائے، مدینے اورا ماوری کھلوندے ہی نہیں، اللہ تینوں مدینے لے جائے، اللہ تینوں مکے لے جائے، اللہ تینوں حج کرا دے، اللہ تینوں عمرہ کرا، دعاواں دے ٹھیر لا دیندے نے۔ بزرگاں دی قدر کرو، عزت کرو، تکے نہ دلوں دعاواں نکل دیا نے۔ اور اے تے ذات میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی ہے۔ صحابی اگے بڑے، حضور نو وضو کروایا تے نبی پاک علیہ السلام وضو کر کے نا آپ فرماندے نے کچھ مانگ لے، اینو آندے جے دلوں نال تکے نال دلوں دعاواں نکلنیاں۔ وضو کروایا، نبی پاک فارغ ہوئے، آپ فرماندے نے پروانیا کچھ مانگ لے، میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر جڑا۔ کتھوں دا ساڈے ورگا آندا حضور مہنگائی بڑی ہے، دعا کرو کو جڑے 400 دے ساہ ہے نے زندگی دے، اللہ کو 4 ٹکے دے دے بیٹھ کے کھا پی کے گزارا کر لئیے۔ نہیں، میں پہلا عرض کیتا ہے اونا دی نظر کہ دے دے اونا دی نظر جنت۔ آپ فرماندے نے کچھ مانگ لے، کاروبار نہیں منگیا، جائیداداں نہیں منگیاں، محلات نہیں منگے، دنیا دا ساز و سامان نہیں منگیا، دولتاں نہیں منگیاں، میرے آقا فرماندے نے کچھ مانگ لے۔ عرض کردہ سونیو جے منگنی لگے ہو تے دعا فرما دیو اللہ جنت وچ مینوں تہاڈا ساتھ نصیب فرما دے۔
قربان جاواں نبی دے غلامو جتھے جتھے لیٹے اللہ تواڈے تے رحمت دیاں بارشاں نازل فرمائے عرض کر دینے سونےو جے منگن ہی لگے ہو تے دعا فرما دیو اللہ مینوں جنت وچ تواڈی رفاقت نصیب فرما دے وے سبحان اللہ میرے آقا فرما دینے کچھ ہور آندا ہے بس اے کوئی منگ لیا محبوب سونےو جنت وچ رب کولو اپنا ساتھ لے دیو فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اور یار کیسا پیارا منظر تے ماحول ہوئے گا، ایتھے ویکھو کلینا تے بیٹھے ہو، ایتھے کرسیاں تے بیٹھے علماء، صوفیاں تے بیٹھے علماء، دعا کرو اللہ انجی جنت وچ کٹھیاں فرما دے، کہہ دیو اللہ جی میں ایتھے کٹھیاں کیتا جے جنت الفردوس سے کٹھیاں فرما دیو میرے مالک، انجی حوض کوثر تے کٹھیاں فرما دیو اللہ، انجی جنت الفردوس اندر کٹھیاں فرما دیو۔ اور ایک صاحب دل نے بڑا پیارا نقشہ کھچیا، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، موجاں تے اوتھے ہونگے تے جے کتے ہو گئی ملاقات جنت وچ تے ہو جانی ہے انشاءاللہ، کیونکہ رب العالمین نو پتہ ہے ایک بڑے ہی گناہگار، خطاکار، سیاہکار کوئی شے نہیں انہاں دے پلے، پر اے او لوگ نے مر جانا گوارا کردے نے، میری توحید اندر شرک دی ملاوٹ برداشت نہیں کرتے، اور انہوں اے پتہ جاندہ کہ اے او خوش نصیب لوگ نے کہ کٹ جانا گوارا کر دے نے میرے محبوب دی سنت وچ بدعت دی ملاوٹ برداشت کر دے، اس واسطے انشاءاللہ رب نے کٹھیاں کر دینا تے ملاقات کروا دینی ہے۔ گل بڑی پیاری کر دینے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اور گل بڑی پیاری، داڑھی مچ کولو شکل بے نیاز ہوے گی، سارے جنتی کلین شیپ ہونے نے، پتا جی پتا جی نہیں جی پتا تے آج یاد کر لو، سارے جنتی کلین شیپ ہونے، کئی ہن منہ تے ہاتھ ماریا موجاں لگ گئی ایتھے بھی تے اوتھے بھی، نہیں نہیں ایتھے چہرہ مصطفیٰ جیسا بنانا پائے گا۔ دعا کرو اللہ توفیق عطا فرمائے۔ میں تو آٹے کو ہاتھ نہیں کھڑے کراندا بھی ہاتھ کھڑے کرو کیڑا کیڑا نبی دی سنت چہرے تے رکھے گا، میں تو انہوں صرف دعوت فکر دینا چاہنا، کسی لے نا کلیاں بے کے تے بے شک کسی لے نال بھابی اور انہوں بھی باہ کے تے مشورہ کر لیا جے کہ آج بھی میری شکل ویکھ لیں تے داڑھی رکھن تو بعد بھی میری شکل ویکھ لیں، آج سونا لگنا کہ ادوں سونا لگنا۔ خدا دی قسمیں بندہ سونا لگدا ہی داڑھی نہ، ساڑی اپنی سوچ بن گئی نا بھی داڑھی شاڑی منا کے بندہ بابا پپو شپو لگتا ہے، یہ تو ایویں ساڑی سوچ ہے۔ اگر داڑھی رکھیاں بندہ سونا نہ لگدا ہوندا تے خدا دی قسمیں میرے محبوب دے چہرے تے رب داڑھی دا وال نہ اگن دے،
حضور سونے لگتے سن، یہ تے سارے نو پتا ہے حضور سونے سن، داڑیوں بغیر کے داڑھی نال حضور سونے سن۔ اللہ توفیق عطا فرما دے۔ آمینہ دے لال علیہ السلام دی حدیث پاک دا ترجمہ، حدیث دے الفاظ کی نے؟ جردن مردن، جنتی داڑیوں بغیر مچھوں بغیر جوانی چڑھ دیاں، اے عمر ہوے گی جنتیاں دے۔ تے گل بڑی پیاری کر دے نے، داڑی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ ایک دن میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، ایک بی بی نا وڈیرے جے ماں جی حضور دے کول آئے۔ ایک گل ذہن چ رکھو، نبی پاک مزاح فرمایا کرتے سن، مزاح صحابہ نال ہلکا پھلکا فرمایا کرتے سن، اے نہیں بھی ہر ویلے سڑیا ہی رہے، ہر ویلے سڑیا پوجیا، انہیں ہے پڑھے ہو، انہیں ہے میں ہی سڑے ہیں، پڑھے ہیں تے سڑے ہیں۔ ہس کے کسی نہ بولنا ہی نہیں، ہس کے کسی نہ گل ہی نہیں کرنی، چاجنا کسی نہ سیدھے منہ سلام نہیں لینا، نبی پاک دا طریقہ نہیں ہے۔ حضور مزاح فرمایا کرتے لیکن این شریعت دے دائرے چ رہ کے۔ ساڈا مزاق ہاسا مزاق جو منہ چ آیا بول چھڑیا، جو زبان تے آیا کر چھڑیا، اے طریقہ بھی شریعت دے خلاف ہے۔ نبی علیہ السلام شریعت دے دائرے چ رہ کے مزاح فرمایا کر دے، قربان جاؤں۔ بلکہ ایک دن حضور تشریف فرمانے، صحابہ بھی بیٹھے نے، ایک آدمی آیا آ کے کہنے لگا، سونے ہو میں سفر کرنا ہے تے مینوں کوئی اونٹ دیو تاکہ میں اودے تے سواری کر کے سفر کر لاں۔ نبی علیہ السلام فرماندے نے صحابہ نو، اوتھوں اینوں اونٹ دا بچہ دیو، اونٹ دا بچہ دیو۔ وہ آندا میں بچے نو سر چ مارنا ہے، میں سفر کرنا ہے تے میں بچے نو کی کرنا ہے؟ آمینہ دے لال علیہ السلام نے تبسم فرمایا، اور پتا دے نبی پاک علیہ السلام کہہ کے نہیں سن لگایا کر دے، آپ بس مسکرایا کر دے، تبسم فرمایا کر دے سن۔ اور آپ دا طریقہ کی سی؟ میں صدقے نورانی دند نے، میں صدقے نورانی دند نے، جی میں موتی ڈبی وچ بند نے، میں صدقے نورانی دند نے، جی میں موتی ڈبی وچ بند نے، کھڑ کھڑنا کہہ کے لام دے، آپ دی عادت مبارکہ کھڑ کھڑنا کہہ کے لام دے، بس ذرا کوئی مسکرام دے، جے چہرے تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا، جے چہرے تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا۔ آپ تبسم فرمایا کر دیا۔ آپ فرما دے نے اینو اونٹ دا بچہ دیو۔ سونیو میں بچے نو کی کرنا ہے؟ میں اتے سواری کرنی ہے۔ تے نبی پاک علیہ السلام نے تبسم فرمایا۔ آپ فرما دے نے کملیا جیڑا اونٹ ہے او بھی تے کسے دا بچہ ہی ہے نا، بابا وڈیرا 100 سال دا ہو جائے ہے تے کسے دا پتر ہی ہے نا۔ آپ فرما دے نے اے بچہ اے بھی اونٹ بھی تے کسے دا بچہ ہی ہے۔ ادھروں نبی پاک علیہ السلام دے کول بی بی آئی مسا، حضور علیہ السلام نو عرض کر دیے سونیو دعا کر دیو اللہ سانو بھی جنتاں عطا فرما دے وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے بی بی بڈھیاں جنت چ کوئی نہیں جانا، بڈھیاں جنت، بابیو چھٹی، ہاں چھٹی نہیں، بی بی پریشان آندھی ہوئے گی سونے ہو ساڈا کی قصور ہے؟ اسی کو جان کے بڈھے ہوئے ہیں، اسی کو جمانتروں بڈھے ہیں؟ پریشانی دا عالم کائنات امام علیہ السلام نے تبسم فرمایا۔ آپ فرما دے نے اس بی بی نو جا کے دسو بی بی جنت وچ بڈھیاں بن کے نہیں جانا، بڈھیاں نے بھی جوان بن کے جانا ہے۔
قد ہر جنتی دا قد بابا جی آدم جنہ حسن جناب یوسف جنہ آواز جناب تابوت جیسی تے بولی محمد مصطفیٰ جیسی صلی اللہ علیہ وسلم داڑھی مچ کولو شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا تابوت دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور موجاں کی نے کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے کھاندے ون تے ایتھے کیڑے والے مروداں دی ریڑی لا کے آندا آ جاؤ سیب لے جاؤ تے اوتھے موجاں لگیاں نے میں قربان جاواں کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے سونا سونا سبحان اللہ نظر بد دور 2 لاکھ نو تولا ہو گیا ہے ماشاءاللہ تے اجے ہورے کتھے جانا غریب آدمی ماڑا بندہ تے ہن شوکیس پیا ہی ویکھ سکدا ہے بھی ماشاءاللہ بڑا سونا لگدا ہے پیا ہن غریب آدمی تے خرید نہیں سکدا تے استعمال نہیں کر سکدا سونا نبی علیہ السلام نے فرمایا ایک جنت ایسا ہے جدیاں کرسیاں بھی سونے دیاں جدے بیڈ بھی سونے دے جدے برتن بھی سونے دے او دے جگ بھی سونے دے او دے گلاس بھی سونے دے اوتھے کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے منن والے آنو اللہ عطا فرمانگے اور منن والے آنے منن دا حق ادا کر کے دکھایا سمینا وعطانا سونے اساں سن بھی لیا تے تہاڈا فرمان من بھی لیا میں گل مقام حضرت تشریف لے آ چکے نے گل مقام میرے پاک پیغمبر علیہ السلام دیکھ صحابی نے حضرت خریم رضی اللہ تعالی عنہ نما جے اسلام قبول کیتا نئے مسلمان ہوئے نے اجے زیادہ مسائل دا پتہ نہیں بہتے وڈے وڈے وال آج کل ساڈے منڈیاں دے کئیاں دے ویندے ہو نا ماشاءاللہ پونی پائی ہوندی کدی ویکھی جے پونی پائی ہوندی ہے موٹر سائیکل تے جاندا ہوئے پتہ نہیں لگدا بی بی ہے کہ بیبا ہے پتہ ہی نہیں لگدا پتہ ہی نہیں لگدا نویں مسلمان دے اسلام دے احکامات دا پتہ نہیں لمبے لمبے وال تے تہمت گٹیاں تو نیواں نبی علیہ السلام نے ایک آرڈر فرمایا مرداں نو چاہیدا ہمیشہ گٹا کہ کج کے رکھن مرداں نو آرڈر ہے ہمیشہ گٹا ننگا رکھن عورتاں واسطے آرڈر ہے ہمیشہ گٹا کج کے رکھن ہائے بد نصیبی جنہاں نو آرڈر سی گٹا تساں کج کے رکھنا اونا جانگیے پالنے کچھے پالنے جنہاں نو آرڈر سی گٹا ننگا رکھنا اونا نے اپنے گٹے کج لینے گٹ گٹ شلوار جناب گٹیاں تو تھلے چادر گٹیاں تو تھلے گلیاں صاف کردہ پھر میرے پاک پیغمبر دا فرمانے گرامی بھی نوٹ فرما لو آپ فرما دینے گٹیاں تو تھلے جیڑا کپڑا ہوئے گا اللہ انہوں جہنم دا بالن بنا دے گا حضور علیہ السلام دا صحابی کہ نبی پاک دی عادت مبارکہ اے نہیں سی بھی ماڑی جی کسے اندر کوئی کمی کتائی ویکھی تے پاویں جننے بندے کھلوتے نے نا لے کے جی میں ماشاءاللہ ساڑی آج کل عادت بن گئی معمولی جے کو مسئلہ کسے نہ پیدا ہو جائے نا تے پاویں 100 بندہ کھلوتا ہے لا پا کے منٹا سکنڈا جو دے ہاتھ پھڑانے ہیں نبی پاک دا طریقہ اے نہیں سی آپ دا طریقہ اے سی کوئی گل کسے دی سن دے یا وین دے نبی پاک علیہ السلام منبر تے تشریف لے آؤندے آپ مختصر خطبہ ارشاد فرماندے تے نال فرماندے لوکاں نو کی ہویا انج دیاں گلاں کر دینے لوکاں نو کی ہویا انج دے کام کر دینے
ہن جدے کول او غلطی ہوندی اونوں پتہ لگ جاندا تے اپنی اصلاح کر لیندا تے کنوں کن کسے نو خبر بھی نہ ملدے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے انج سامنے نظراں ماریاں، جناب خریم رضی اللہ تعالی بڑے خوبصورت نوجوان سن، انج سامنے کھڑے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دو جملیاں دے اندر سارا واز مکمل فرما دیتا ہے۔ آپ فرما دینے خریم بڑا ہی چنگا بندہ ہے جے کتے دو کام کر لے۔ کنے؟ خریم بڑا ہی چنگا بندہ ہے جے کتے دو کام کر لوے۔ اللہ اللہ سونےو کیڑے کیڑے؟ آپ فرماندے نے وال چھوٹے کر لے، سنت کی ہے نبی پاک دیاں زلفاں مبارک ہے کنہ دیاں لوماں دے برابر، یا کدی کدی آپ دے کندے مبارک کجیا کر دیاں سن۔ آپ فرماندے نے خریم بڑا ہی چنگا بندہ ہے جے وال چھوٹے کر لوے، گٹے اپنے ننگے کر لوے۔ ایک صحابی نے جا کے جناب خریم نو دسیا، خریم اللہ دے نبی نے تیرے واسطے انجائیں دے الفاظ استعمال فرمائے نے، انہاں یہ نہیں آکھیا اچھا نبی پاک نے مینوں کیوں نہیں فرمایا، میں آپے پوچھ لانگا تیرا کی مسئلہ، تو مینوں آکے سنیا دین دیا، میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو آپے سوال کر لانگا۔ نا نا نا، اللہ ذوالجلال دی قسم ہے منیت حق ادا فرما دیتا ہے۔ ایتھوں سدھے کار تشریف لے واپس نہیں آئے، سدھے کار چلے گئے، سنت دے مطابق وال کٹ کے کنہ دیاں لوماں دے برابر کر لے، اپنے گٹے ننگے کر لے، تہمت اونچا کر لیا۔ میرے محبوب دے سامنے آ کے کھلو جاندے نے، آ کے عرض کر دینے سونےو ویکھو ہاں والا ہون چنگا لگنا وا۔ سبحان اللہ، محبوب ویکھو ہاں ہون چنگا لگنا وا۔ اینو ہی قرآن نے آکھیا سمینا و اطعنا و اولئک هم المفلحون۔ سونےو اساں تہاڈا فرمان سن بھی لیا، اساں او دے تے آمنا کہہ کے عمل بھی کر لیا۔ محبوب سونےو اساں زندگی تہاڈے نامے لا چھڑیے، کھاتے لا چھڑیے، اللہ اگر من لانگے تے ملے گا کی؟ فرمایا اے خوش نصیب لوگ نے جنہاں نو رب العالمین کامیابیاں تے کامرانیاں دے سرٹیفکیٹ عطا فرمان گے اور بالآخر اللہ دے جنت دے حقدار بن گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔